بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کا نام لے کر جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ان الحمد للہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم۔ اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی واجعل لی وزیرا من اہلی رب زدنی علما رب زدنی علما رب زدنی فہما رب زدنی عملا۔ فاعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا۔ فانی دنیا جہان والی زندگی اللہ جنی دیوی دے ایمان والی زندگی۔ فانی دنیا جہان والی زندگی اللہ جنی دیوی دے ایمان والی زندگی۔ صبح جیڑی گزرے تے شام جیڑی گزرے گھڑی جیڑی گزرے کلام جیڑی گزرے بن جائے سچی زبان والی زندگی۔ اللہ جنی دیویں
دے ایمان والی زندگی بھلا چکا ساریاں بنا دے اللہ نیکیاں ترازو والے پلڑے جے ودا دے اللہ نیکیاں باقی ہووے سجدے ادان والی زندگی اللہ جنی دیویں دے ایمان والی زندگی اللہ جدوں ویلا ہووے جہان چھڈ جان دا آوے جدو سنیہا اللہ تیرے کول آن دا ہووے حدیث تے قرآن والی زندگی اللہ جنی دیویں دے ایمان والی زندگی حمد و ثنا اللہ رب رحمان دی ذات واسطے جو پوری کائنات دا داتا و دستگیر علی کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید بعدہ ان گنت بے شمار درود و سلام آقا دو جہاں سید الاولین والآخرین امام الانبیاء خطیب الانبیاء امامنا فی الدنیا امامنا فی الجنہ پیر طریقت رہبر شریعت اعلی حضرت عظیم برکت جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے صاحب و عزیز ساتھیوں اللہ رب رحمان دا بڑا ہی شکر اور احسان ہے جس خالق و مالک نے اس پرفتن دور دی اندر مینوں تینوں اپنے گھر اندر کٹھے ہون دی توفیق عطا فرمائی اللہ رب العزت نے طویل حلالوں تو بعد احباب دے سامنے اللہ دا قرآن پاک پیغمبر علیہ السلام دا فرمان سنان واسطے میں کھڑیاں کیتے میں ہزار بار اس دا شکریہ ادا کراں میں اس دا شکریہ ادا نہیں کر سکتا خالق کائنات کو دعا ہے اللہ رب العزت جتنے احباب بیمار نے اللہ صبرن و شفا عطا فرمائے اللہ رب العزت تمام دکھیاں دے دکھ دور فرمائے حضرات ربیع الاول دا مہینہ گزشتہ تو پچھلے جمعے دے اندر بات اس جگہ تے اختتام پذیر ہوئی سی اللہ رب العزت نے سردار عبدالمطلب نے اللہ خالق کائنات نے نریجہ اولاد عطا فرمائی بیٹے اور بیٹیاں اللہ رب العزت نے عطا فرمائے سردار عبدالمطلب نے ایک نظر منی سی کہ اگر میں زمزم دا کنواں کھودن دے اندر کامیاب ہو جاں تو میں اپنے ایک بیٹے نو اللہ دے رستے دے اندر قربان کراں گا سردار عبدالمطلب نے اپنے بیٹیاں نو لے ایک کاہنہ اور نجومی دے کول پہنچے جا کر کے اس نو دسیا میں نظر منی انہاں سارے بیٹیاں دے نام پرچی تے تحریر کیتے نے انہاں جو سردار عبداللہ دے نام دی پرچی نکل آئی سردار عبدالمطلب نے اپنے بیٹے عبداللہ دی بازو تو پکڑے اور میناد میدان دی طرف دور پہ نے نان کے رستے دے اندر حائل ہو گئے اسی اپنے دوترے نو نہیں زبان دینا ایک کاہنہ اور ایک نجومی کو جاندے نے جا کر کے وہ دنال گال بات کی تھی بھی اے معاملہ انہاں کیا تسی انج کرو 10 اونٹاں دا نام ایک پرچی تے لکھ کے مقابلے تے عبداللہ دا نام رکھو 10 اونٹ نام رکھیا گیا نام سردار عبداللہ دا 20 اونٹ کر دیتے نام سردار عبداللہ دا 30 اونٹ کر دیتے نام سردار عبداللہ دا حتیٰ کہ جس وقت 100 اٹھ ہوئے نا 100 اٹھ وہ 100 اٹھاں دی پرچی نکل آندی ہے تاہی اسلام دے اندر آج بھی ایک بندے دی دیت 100 اٹھ مقرر کی تھی گئی ہے اگر کوئی کسی نو نہ حق قتل کر دے وہ دے بدلے اندر 100 اٹھ اس نو دینے پہن گے سردار عبداللہ دے زیبا خون بچان واسطے 100 اٹھ قربانی کیتے گئے
تا میرے پاک پیغمبر فرمایا کردے سن لوگوں میں دو ذبیحاں دی اولاد ہاں، ایک حضرت اسماعیل ذبیح اللہ اور ایک سردار عبداللہ۔ تو پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے والد محترم سردار عبداللہ دا بنو نجار دے اندر آمنہ بنت وہب جڑی بڑی پاک دامن عورت او دے نال نکاح کر دیتا گیا۔ نکاح تو بعد سردار عبداللہ کھجورہ لے کر کے یمن دی طرف شام دی طرف گئے نے۔ رستے دی اندر یسرب نامی جگہ تے سردار عبداللہ بیمار ہو گئے، اوتھے ہی فوت ہو جاندے نے۔ ماں آمنہ اللہ اکبر امید دے نال نے، اللہ خالق کائنات نے اپنی رحمت فرمائی، حضرت ابراہیم علیہ السلام دیاں کیتیاں دعاواں اللہ رب العزت نے قبول کی تھیاں، جو انہوں نے بیت اللہ دی بنیاد رکھ دیاں کی تھیاں سن۔ اللہ رب العزت نے اپنی کلام پاک اندر بیان فرمایا، حضرت ابراہیم علیہ السلام فرماندے نے ربنا وابعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک۔ اللہ سونیا انہاں دے اندر انہاں وچوں ایک نبی مبعوث فرما دے جڑا انہاں نو تیریاں آیتاں پڑھ پڑھ کے سناوے۔ اللہ فرماندے نے نبی ابراہیم اساں تیریاں مان لیاں۔ فرمایا لقد من اللہ علی المؤمنین، ابراہیم آسا مومنہ تے احسان کر دیتا ہے۔ اللہ سونیا کیویں فرمایا انہاں وچوں انہاں اندر ایک نبی مبعوث کر دیتا ہے۔ میرے پاک پیغمبر علیہ السلام آمنہ دی گودی دے اندر نے سیدہ آمنہ فرما دیا نے میں اگر چلیا کر دی سانو کیلیاں پتھران دے اوپر۔ اللہ اکبر، اللہ پاک پیغمبر علیہ السلام دی برکت دیکھئے، ماں آمنہ دے پیٹ دے اندر میرے مصطفیٰ نے سیدہ آمنہ فرما دیا نے میرے پیران تھلے نکیلا پتھر آندہ تے پانی دی طرح بچھ جایا کردہ۔ آس پاس دی اندر جتنے درخت نے جتنے پہاڑ نے مینوں جھک جھک کے سلام کیتا کر دے سن۔ اللہ اکبر، اللہ جو قسمتاں والیاں کھڑیاں آ گئیاں نے۔ سیدہ آمنہ میرے پاک پیغمبر علیہ السلام نو گود اندر لے کے بیٹھیاں نے۔ اور ربی پہلا چڑھیا تے نو ہوئی جس دن محمد پیارے دا چمکارا وجیا ہویا مرغ دی بانگ تیجی دا ویلا تے دن پیر مطلب دا دربار سجیا۔ 50 دن ہوئے ابرا ظالم و لے ہاتھیاں آن بدکار گجیا۔ سورج 33 منٹاں جا برجے حمل تھی اگے لنگ کے روشنائیاں وکھائیاں۔ صبح جد او آئی تے ہس ہس کے شبنم خوش خبریاں سارے جگ نو سنائیاں۔ یکم جیٹھ دی یعنی دن جیٹھا جیٹھوں سن بکرمی سی 628 571 سی سن عیسیٰ سندہ تے اپریل یونانی تاریخ 22 وقت 4 بج کے 20 منٹاں تے گھڑی مکی لوکاں جو شمسی بنائی۔ مروج گھڑی حال دی ہے جو چالو 9 بج کے 57 منٹاں تے آئی۔ مرے باپ دا بیٹا اج لوگو جمے یتیم آیا جگ تے میرے اللہ اللہ۔ میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ
صلی اللہ علیہ وسلم ماں آمنہ دی گودی دے اندر نے میرے پاک پیغمبر علیہ السلام نو ماں آمنہ اٹھا کے بیٹھیاں نے اللہ اکبر اللہ قربان جاواں کیسا منظر ہوئے گا میرے پاک پیغمبر علیہ السلام دی امی میرے محبوب دے مکھڑے وال ویندیاں نے اللہ اکبر اللہ تے کدی آسماناں دے رب وال ویندیاں ہون گیاں عرشاں وال نظراں چکدیاں ہون گیاں اللہ سونیا ایڈا سونا پتر عطا کیتا ہی پر باپ دا سایہ ہی سر تے کوئی نہیں عرشاں دا رب کہندا ہوئے گا آمنہ پریشان کس واسطے میں اللہ سونیا پریشان نہ ہوواں تے کی کراں لوگاں دے بچے اپنے باپ دیاں انگلیاں پکڑ کے سیراں واسطے جا رہے ہون گے میرے پتر دے دل تے آریاں چل رہیاں ہون گیاں کاش اج میرا باپ ہوندا مینوں بھی میں سیراں کروان لے کے جاندا عرشاں دا رب کہندا ہوئے گا آمنہ پریشان ہون دی لوڑ کوئی نہیں تیرے پتر نو سیر دی لوڑ پے گی میں ستاں آسماناں دی سیر کروا دیاں گا میں ستاں آسماناں دیاں سیراں کروا دیاں گا آمنہ تیرے پتر نو کھلونیاں دی لوڑ پے گی آسماناں دے چن نو کھلونا بنا دیاں گا میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی پیدائش دی اطلاع سردار عبد المطلب نو دیتی گئی ہے سردار عبد المطلب دوڑے دوڑے آوندے نے انج میرے پاک پیغمبر علیہ السلام نو اپنے ہتھاں تے اٹھا لیندے نے اللہ اکبر اللہ سردار عبد المطلب نے میرے پاک پیغمبر علیہ السلام نو ہتھاں تے اٹھایا ہے تے کہنے لگے نی آمنہ اللہ نے بڑا سونا بیٹا عطا فرمایا ہے اللہ اکبر اللہ تے ایدا نام کی تجوید کی جائی سیدہ آمنہ فرما دیاں نے سردار جی اجے میرا بیٹا میرے پیٹ دے اندر ہی سی دسن والے ہاں پہلوں دس چھڑیا سی آمنہ ایدا نام محمد رکھنا ہی ایدا نام محمد رکھنا ہوئے گا اوہ محمد تو پہلا زمین آسمان وچ محمد اے نام نہیں سی ہر دو جہاں وچ کسے ماں دے پتر دے ہی سے نہیں آیا اینا سب تو پہلا محمد نے پایا اے دس کسے دی سمجھ وچ کیوں نہیں جے آیا اے کیوں کسے نے نام نہیں رکھیا رکھایا کسے دی سمجھ وچ اے تد نہیں سی آنا اے نا سب تو پہلا محمد سی پانا اجے شک میں مادر چے ہے سن پیغمبر کئی واری ستیاں خواب دے اندر مائی آمنہ نو بتایا گیا سی قدرتوں سبق پڑھایا گیا سی آمنہ تیرے بیٹے جیسے کروڑی نہ لکھی تو نام دا سونا محمد ہی رکھی چنانچہ جدوں سونا دنیا تے آیا سونے نے پھر نام محمد ہی پایا بڑا ہی نیارا ہے نام محمد بڑا ہی پیارا ہے نام محمد صلی اللہ علیہ وسلم ان سردار عبد المطلب نے چوک لیا
میرے مصطفیٰ نو تے لے کر کے جناب بیت اللہ دے اندر آ گئے نے. میرے پاک پیغمبر علیہ السلام نو اٹھایا بیت اللہ دا طواف کیتا. دسے اے لوگو رب خوشی وکھاوے بازاراں وچ نہیں نکلی دا بلکہ رب دیاں گھراں ول منہ کریدا. سردار عبد المطلب میرے پاک پیغمبر علیہ السلام نو جناب بیت اللہ دا طواف کروا کے گھر اندر لے آئے نے. اللہ اکبر. اللہ ادھروں 7ویں دن واسطے عقیقے دیاں تیاریاں کیتیاں جا رہی ہیں. میرے پاک پیغمبر علیہ السلام دے دادے دے گھر دے اندر چودھریاں تے سرداراں دی دعوت دا انتظام کیتا گیا ہے. میرے پاک پیغمبر علیہ السلام دے سارے داد کے میرے مصطفیٰ دے چاچے تے بابے تے رشتہ دار سارے سردار عبد المطلب دے ویڑے دے اندر بیٹھے ہوئے نے. اگے بوٹیاں رکھیاں ہوئیاں نے اگے روٹیاں رکھیاں ہوئیاں نے. اللہ اکبر. اللہ اینا وچوں ایک اٹھ دے کہن لگا سردار جیڑا عبداللہ دا رب نے بیٹا عطا فرمایا ہے عبداللہ دی نشانی جو دنیا تے آئی ہے او دا نام کی رکھے آئی. بابا جی سید الفطر رحمہ اللہ تڑپ گئے فرماندے نے نبی جی دے بابے تے چاچے تے تائے محمد جا 7 دن دے ہوئے تے آئے اکٹھے ہو کے دعوت تے بیندے نے سارے محمد دے دادانو کہندے نے سارے جو عبداللہ دی بن کے نشانی ہے آیا کی اس لڑکے دا نام جی رکھیا رکھایا. دادے نے سنیا تے اگوں سنایا میں اس لڑکے دا نام محمد رکھایا. محمد جا سنیا تے پہ گئے ککارے محمد دے دادانو کہندے نے سارے عبد العزا رکھ دوں یا عبد مناتے اے پھر بھی تا ہندی کوئی گل باتے اے ساڑے نزدیک تے اوکھا جے آئے محمد اینا کی انوکھا جے آئے. تے دادے نے سنیا تے اندر صدائے نبی پاک نو گودی چک کے لے آئے. کہن لگے سب نو ذرا اکھیاں تے چکو میرے سونے بچڑے دا مکھڑا تے تکو جنوں تک تک کے نہیں رج دیاں اکھاں میں نامو دا دسو محمد نہ رکھاں. اللہ اکبر. لا تسی دسو توہاڈیاں بٹھریاں نی اکھاں محمد نہ رکھاں تے کی نام رکھاں. کسے گل دی دسو کسر رہیا گویا محمد دا مانا صفت کیتا ہویا. جا حسن محمد دے کیتے نظارے کوئی گل نہ کیتی تے چپ ہو گئے سارے. میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ سرداراں نے میرے مصطفیٰ نو ویکھیا روٹیاں بھول گئیاں بوٹیاں بھول گئیاں. جویں میرے مصطفیٰ آپ سونے نے ایویں میرے مصطفیٰ دا نام بھی سونا ہے. اللہ اکبر. غور کریوں سونیا توجہ کرینا
میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نو سردار عبد المطلب سید آمنہ دی گود اندر لٹا دیندے نے. غور کر سونیا توجہ کرینا. اللہ اکبر. میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دی ماں آمنہ تے ام ایمن میرے مصطفیٰ دی خدمت پیاں کر دیا نے. اللہ اکبر. مکے دی اندر دستور ہویا کردا سی. مکے دی آب و ہوا بڑی گرم آب و ہوا ہے. اللہ اکبر. اللہ غور کریوں سونیا توجہ کرینا. میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نو اللہ اکبر اللہ لین واسطے دائیاں آ رہی نے. مکے دے اندر اگے بھی عورتاں ہوندیاں سن, بچے لے کے تر جاندیاں سن. مکہ پتھریلی زمین ہے, آب و ہوا خشک تے گرم آب و ہوا ہے. اللہ اکبر اللہ. بچہ پروان نہیں صحیح طریقے نہ چڑھ سکدا. عورتاں بچے لے جاندیاں طائف دی وادی دے اندر, بچے لے جاندیاں دوسرے علاقیاں دے اندر جتھے سبزہ موجود ہویا کردا سی, جتھے آب و ہوا معتدل ہویا کردی سی. اللہ اکبر. ہون بھی دائیاں آ گئیاں نے مکے دے اندر, آ کر کے دروازے کھڑکا رہی نے. بچیاں دا پوچھ دیاں نے بچہ مل جائے. اللہ اکبر. لو چل دیاں پتہ چلے ہے سردار عبد المطلب دے ڈیرے تے بچہ بھی ہے وے. اللہ اکبر اللہ. آ کر کے ڈیرے تے سیدہ آمنہ دے دروازے تے پہنچیاں نے, کنڈا کھڑکا دیاں نے. نی آمنہ سنے بچہ ہے وے. فرمایا بچہ تے ہے وے, کتھے وے وکھانا. سیدہ آمنہ میرے مصطفیٰ دا مکھ سامنے کر دیا نے. دائیاں جدو میرے نبی نو ویندیاں نے قربان ہو جاندیاں نے. میرے مصطفیٰ نو ویندیاں نے صدقے واری جاندیاں نے. اللہ اکبر اللہ. ایک رکھ دی دوسری چک لیندی ہے, دوسری لٹاندی ہے, تیسری چک لیندی ہے. اللہ اکبر اللہ. کہن لگیاں نی آمنہ ایک گل تے دسنا, اے دا ابا کی کام کردا ہے. اللہ اکبر. جدو دائیاں نے سوال کیتا نا, سیدہ آمنہ فرماندیاں نے کلیجے میرے نو رک پہ جاندا ہے. اللہ سونے جنہاں نو کی دساں اے دا ابا کی کام کردا ہے. اللہ اکبر اللہ. ایک لمحے واسطے سکتے اندر آ گئیاں, ہمت کر دیا نے. ہمت کر کے بولیاں نی دائیوں اے دا باپ تیری دنیا تو آن تو پہلے ہی فوت ہو چکے ہیں. اللہ اکبر. جدو دائیاں نے سنیا نا انج میرے مصطفیٰ نو چک دیا نے تے آمنہ دی گود وچ پا دیندیاں نے. نی آمنہ اے دا باپ اے دے سر تے کوئی نہیں, اسی دے حسن و جمال نو کی کریے جدو سانو کھان لی کچھ نہیں ملنا. اللہ اکبر اللہ. سیدہ آمنہ نے میرے پاک پیغمبر نو اپنے سینے نہ لایا ہوئے گا, بے بسی دے آنسو تے ضرور بغائے ہونگے. اللہ میرے محمد نال کیو جی اسلوب کیتا جا رہے ہے. عرشان دا رب کہندا ہوئے گا آمنہ پریشان نہ ہو. اللہ اکبر. لائے اونجی میرے محمد دی خدمت دے لائق نہیں نے, پھر عرشہ والے رب نے بھیجیا. اللہ اکبر اللہ. کس نو بھیجیا ہے؟ جیڑیاں میرے نبی نو چھاڑ کے ٹر گئیاں انہاں دے ناماں دا کسے نو نہیں پتا, انہاں دے خاندان دے قبیلیاں دا کسے نو نہیں پتا. جیڑی میرے مصطفیٰ نو کھڑان لے لے گئی ہے, چھوٹے جا بچے نو پوچھو تے ایک دسے گا بنو سعد دی حلیمہ سعدی ہے. اللہ اکبر. غور کر سونیا توجہ کرنا. کلیاں کٹھیاں دائیاں گھروں نکلیاں نے. جڑی اے بی بی اے دی سواری چلن دے قابل نہیں ہے, آپ بھی بھکھاں دی ماری ہے, کھان واسطے کوئی شے نہیں. ترجمہ کرنے والے نے دی حالت انج بیان کیتی ہے, کدی اٹھ دی سی کدے بہن دی سی, او ڈگ دی ڈھین دی رہن دی سی, انہوں نال نہ کوئی رلاندا سی, انہوں کول نہ کوئی بٹھاندا سی. او دی لنگ دی کیویں دہاڑی سی, او دی ڈاچی سب تو ماڑی سی. اس ڈاچی دی جڑی مائی سی
ओदा नाम हलीमा दाई सी। उस डाची दी जड़ी माई सी ओदा नाम हलीमा दाई सी। आखिर विच मक्के आईए ओ आके बड़ी पछताईए। हर बूहा उस खड़काया है ओनू खैर किसे नहीं पाया है। हर घर दी बनी सवाली है ओदी झोली फिर भी खाली है। जदों सारियों पासियों रह गई है सरकार दे बूवे बह गई है। सरकार दे बूवे बह गई है। एक बांदी बाहिर आई है दाई वल जाती पाई है। फड़ बाहों उसनू उठाया है नाल सीने नाल लगाया है। आ तेनू नाल ले जावा मैं एक सोहना मुख विखावा मैं। साडे वेड़े ओ चन चढ़िया आए जिदा चन ने भी कलमा पढ़िया आए। जिदा चन ने भी कलमा पढ़िया आए। गई नाल हलीमा दाई जद नजर सोने वल पाईए। दिल अपना फड़ के बह गई है सरकार नू तकदी रह गई है। अज जागया बख्त हलीमा दा मिलिया लजपाल यतीमा दा। ओनू लोरी आप सुनांदी है नाल सदके के वारी जांदी है। मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम नू सीने दे नाल ला लिया। अल्लाहु अकबर ते गल फिर वही कर दियां ने कहन लगियां नी आमना मैनू ए ते दस दा बाप की काम करदा। सैयदा आमना फरमांदियां ने नी खलीमा मेरी एक गल सुन ले ए बच्चा यतीम जरूर है अल्लाहु अकबर पर बड़ियां अज़मतां वाला है बड़ियां अज़मतां ते शानां वाला है। अल्लाहु अकबर। हलीमा कहन लगी नहीं आमना मैं अपने खामद नाल मशवरा कर लवां। हारस कोल जांदियां ने कहन लगियां वे हारस बच्चा इको ही मक्के दे अंदर रह गया पर वो बच्चा यतीम है आखें तो उस यतीम नूं ही ले आवां। हारस कहन लगा जा हलीमा उस यतीम नूं ही ले आ अल्लाह ओदी वजह करके ही साढ़े ते बरकतां दा नज़ूल कर दे। अल्लाहु अकबर। अल्लाह सैयदा हलीमा आईयां इंज मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम नू अपने सीने दे नाल ला लिया। सैयदा आमना ने वेखिया ना पाक पैगंबर अलैहिस्सलाम नू हलीमा लेके जा रही है। अल्लाहु अकबर ते फरमादियां ने नी हलीमा इनू समझ यतीम ना छड़ जाई ए लाल ना झोली विचों कड जाई। ए लाल मेरा अनमुलाई इनू सीने न लाल चुप करके। अल्लाहु अकबर। सैयदा हलीमा फरमांदियां ने नी आमना नहीं छड़ के जांदी इंज मेरे पाक पैगंबर नू सीने दे नाल लाया ते सैयदा हलीमा लैके टुर पईयां। और जदों सोने नू लैके हलीमा टुरी दिल ते हथ रख के सोहने दिमाग दिए नी हलीमा तू ले जाई मेरे लाल नू एक पल दो पल मैनू खड़ा लैन दे। ओ इहदे हासे दा बदला उतारन लई
ہار ہنجواں دے مینوں بنا لین دے نی حلیمہ تو آندی تے جاندی رویں مینوں سونے دا مکھڑا وکھاندی رویں میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو لے کر کے سیدہ حلیمہ تر پئیاں نے اللہ اکبر اللہ میرے پاک پیغمبر علیہ السلام نو گود اندر اٹھایا ہے غور کریوں سونیا توجہ کری مجسمہ برکات میرے مصطفیٰ پاک پیغمبر علیہ السلام نو لے کر کے سیدہ حلیمہ اپنی سواری تے بہ گئیاں نے اللہ اکبر اللہ جیڑیاں دائیاں کال دیاں تریاں ہویاں نے سیدہ حلیمہ انہاں دائیاں نو کراس کرنا شروع کر دیتے ایک نو پیچھے چھڑے ہے دوجی نو پیچھے چھڑے ہے تیسری نو پیچھے چھڑے ہے سیدہ حلیمہ داگلیاں رستہ روک دیں دیا نے اللہ اکبر اللہ پاک پیغمبر علیہ السلام نو سیدہ حلیمہ نے گود اندر اٹھایا ہے اللہ اکبر اللہ ساریاں دائیاں رستہ روک دیں دیا نے کہنے لگیا نی حلیمہ ذرا روکتے سے ٹھہرتے سے دس خان ذرا آج سواری تبدیل کر کے آئیے اینیاں رفتارہ کتھوں لے لیاں نہیں اللہ اکبر اللہ سیدہ حلیمہ فرما دیا نے نی میں سواری تبدیل نہیں کی تھی اللہ نے میں نو سواری بڑا انوکھا عطا کر چھڑے اللہ نے سواری بڑا سونا دیتا ہے اللہ اکبر اللہ کہنے لگیاں حلیمہ او کیڑا سوارے سانوں بھی تے وکھانا سیدہ حلیمہ فرما دیا نے نی جنوں چھاڑے آئیاں تسیں یتیم جان کے میں تا چوک لے عدیلان دا حکیم جان کے اس حادینو میں سینے نال لائی جانیاں تائیوں اینی تے سواری نو دوڑائی جانیاں او جی دی کوئی نہ مثال بے مثال لبیا مینو آمنا دی گودی وچوں لال لبیا اس لال نو میں گودی وچ پائی جانیاں تائیوں اینی تے سواری نو دوڑائی جانیاں سیدہ شیمہ میرے باپ سیدہ حلیمہ نے میرے مصطفیٰ نے اٹھایا اللہ اکبر کہنے لگیاں نی دائیو جنوں تسی یتیم سمجھ کے بے آسرا بے سہارا سمجھ کے چھاڑے آئیاں سو اسے محمد نو میں گود چپا لے ہے اللہ نے برکتاں دا نزول فرما دیتا ہے اللہ اکبر سیدہ حلیمہ بیان فرما دیا نے اللہ اکبر اللہ اگے میرا بیٹا حقیقی بیٹا ساری رات بلکدا رہندا بھوک پیاس دی وجہ کر کے سوندا نہیں سی میرے مصطفیٰ نے چھاتی نال منہ لایا ہے اللہ نے دودھ دیاں نہراں جاری کر دیتیاں نے اللہ نے دودھ دیاں نہراں جاری کر دیتیاں نے اللہ اکبر اللہ میرے پاک پیغمبر نو انج گود اندر اٹھایا ہے بنو سعد دے اندر پہنچ گئیاں نے اللہ اکبر غور کریوں سونے توجہ کرینا سیدہ حلیمہ میرے پاک پیغمبر علیہ السلام نو اٹھایا ہے انج دروازے تے پہنچیاں نے سیرت ابن حشام والا لکھ دے سیدہ حلیمہ نے انج زور نال دروازے نو دھکے تے کہن لگیاں نشیمہ ویکھ اللہ نے تینوں کڈا سونا ویرا عطا فرمایا ہے اللہ اکبر اللہ غور کریوں سونے توجہ کرینا میرے پاک پیغمبر علیہ السلام نو اللہ اکبر سیدہ حلیمہ اپنے گھر اندر لے کے آ گئی نے غور کریوں سونے توجہ کرینا ہر پاس یہ گلام ہو گئی ہے
حلیمہ ایک بچہ لے کے آئیے، بڑا حسین و جمیل بچہ ہے، بڑا ہی مجسمہ برکات بچہ ہے۔ اللہ اکبر اللہ۔ میرے پاک پیغمبر علیہ السلام نو ویکھن واسطے محلے دیاں عورتاں کٹھیاں ہو گئیاں نے، کٹھیاں ہو کر کے صلاح پیاں کر دیا نے، کی کہندیاں نے، نی آیا ایک لال سادیا دے گھر ویکھن تے چلیے، نی آیا ایک لال سادیا دے گھر ویکھن تے چلیے، آؤ میرے نال سادیا دے گھر ویکھن تے چلیے۔ کیوں جے نی سنے آئے ہسدا تے دن چڑھ جاندا اے، انگلی اٹھا کے او چن نو ہلاندا اے، ایڈا با کمال سادیا دے گھر ویکھن تے چلیے، نی آیا ایک لال سادیا دے گھر ویکھن تے چلیے، نی ہر ایک سونا او دے اگے جھک جاندا اے، جس ویل روک دے زمانہ روک جاندا اے۔ پاک پیغمبر جدو ام معبد دے گھر گئے نا تے ابو معبد شام نو آیا، انہیں آگے پوچھیا کون سی، کدھروں آیا سی، کدھر گیا، کہندی کوئی پتہ نہیں۔ کہنے لگے کچھ سوالاں دے جواب نے، کہنے لگی میرے کو پوچھ، جدو اکھاں کھولدا سی نا انج لگدا سی جویں پورا جہان ہی روشن ہو گیا ہے، اکھاں بند کردا سی انج لگدا سی کہ پورے جہان تے اندھیرا چھا گیا ہے۔ ایسا حسین مصطفیٰ نی ہر ایک سونا او دے اگے جھک جاندا اے، جس ویل روک دے زمانہ روک جاندا اے، ایڈی سونی چال، ایڈی سونی چال سادیا دے گھر ویکھن تے چلیے، ایڈی سونی چال سادیا دے گھر ویکھن تے چلیے، نی آیا ایک لال سادیا دے گھر ویکھن تے چلیے، نی پتہ کرو ہن تیو پیسہ بھی نگال دی، پتہ کرو ہن تے او دیوا بھی نہیں بال دی، پتہ کرو ہن تے او پیسہ بھی نگال دی، پتہ کرو ہن تے او دیوا بھی نہیں بال دی، اے سب حسن و جمال سادیا دے گھر ویکھن تے چلیے، نی آیا ایک لال سادیا دے گھر ویکھن تے چلیے۔ پاک پیغمبر علیہ السلام نو عورتاں ویکھن واسطے ہوندیاں نے، اللہ اکبر قربان جاواں، سیدہ حلیمہ نو کہندیاں نی حلیمہ ایو جیا بچہ تے اسی کتے ویکھیا ہی کوئی نہیں، تہاڈیاں اکھاں ویکھن کیویں میرے رب نے دوجا بنائے ہی کوئی نہیں۔ امی عائشہ غراوی نبی نے سنایا کہ ایک دن میرے پاس جبریل آیا، کہے لیندے چڑھ دے میں ہاں ڈھونڈ آیا، آخدہ زمین دا میں سارا جگایا، وہ ایک ایک نو ڈٹھا چھڑی کسر کوئی نہ، محمد تو افضل ڈٹھا بشر کوئی نہ، میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سیدہ حلیمہ دی ککھاں دی کلی دے اندر نے اللہ رب العزت نے برکتاں دا نزول کر دیتا ہے، اللہ نے رحمتاں دا نزول کر دیتا ہے۔ راوی بیان کر دے لوگاں دیاں بکریاں چرن جاندیاں نے،
भुखियां ही वापस आउंदियां ने, मगर हलीमा दियां बकरियां चरन जांदियां ने, रज के वापस आउंदियां ने। अल्लाहु अकबर अल्लाह। लोगां दे घरां विचों खाण लई लभदा कुछ नहीं, हलीमा दे घर विचों मुकदा ही कुछ नहीं। मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दी वजह करके अरशां वाले रब ने बरकतां इन्नियां पा दित्तियां ने। कुर्बान जावां मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम नु सैयदा आलिमा लै करके अद्धी अद्धी रात तक बैठियां रहिंदियां ने, मेरे मुस्तफा दे नाल गल्लां करदियां रहिंदियां ने। अल्लाहु अकबर। अल्लाह दी कसम हलीमा क्यों ना कुर्बान होवे। अल्लाहु अकबर अल्लाह। सुहैब रूम चो चले, मुस्तफा दा मुख वेखे जान जोगा नहीं रहिंदा। फारस चो सलमान चले, मुस्तफा दे चेहरे ते नजर पवे ते जान जोगा नहीं रहिंदा। जैद नू पिछों लैन वास्ते भाई ते बाप ते चाचा आवन, मुख मेरे मुस्तफा ते नजर पवे, रिश्तेदारियां छड़ दित्तियां ने, मुस्तफा नू नहीं छड़िया। मेरे मुस्तफा सोने एडे सन। अल्लाहु अकबर। गौर करियो सोने, तवज्जो करी ना। मेरे पाक पैगंबर जनाब मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम नु सैयदा शीमैज मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम दी बहन है। अल्लाहु अकबर अल्लाह। जनाब अपने सीने पे लिटा लैंदियां ने ते मुहब्बत भरे अंदाज अंदर मेरे मुस्तफा नु दुआवां देंदियां ने। या रब्बी अब किलना मुहम्मदा तारा वो अमरुदा। मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम नु दुआवां देंदियां ने। अल्लाह मेरे मुहम्मद नु लंबियां जिंदगियां अता फरमा दे। अल्लाह मेरे वीर नु लंबियां जिंदगियां दे दे। अल्लाह मेरे वीर दे बुलंद इकबाल बना दे। अल्लाह मेरे वीर नु ऊंचियां इज्जतां ते शानां दे दे। मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम नु सैयदा शीमा खड़ांदियां ने ते मुहब्बत कर दिया ने। याद आए खतीब एशिया कारी अब्दुल हफीजा फैसलाबादी अल्लाह जिथे लेटे ने कबर ते करोड़ा रहमतां दा नुज़ूल फरमा दे। ओए आमीन कह दिया करो। उन्हां दी बड़ियां खिदमात ने। अल्लाह जिथे साडे जमात दे उलमा लेटे ने करवड़ करवड़ जन्नत दा दाखला नसीब फरमा। अल्लाहु अकबर। ना मुहब्बत बड़े अंदाज अंदर क्या करते सन। देंदी सिलोरी सीमा झूला झूला के या रब्बे अब खिलाना मुहम्मद फरमा के। देंदी सिलोरी सीमा झूला झुलंदी नाले ओ मंगदी दुआवा। अल्लाह ए दे ही नाम लिख दे मेरी आसावा। माने जवानी लंबी अल्लाह माने जवानी लंबी उमराए पाके देंदी सिलोरी सीमा। भैना झुलावन झूले वीरे ने साज दे। भैना नु वीर किन्ने प्यारे ने लग दे। अगले दिन मैं एक ना तस्वीर वेखी एक छोटी जी भैन अपने भाई नूं झूले च पा के ना झूला दे के सुला रही। माँ को काम कर रही होगी। छोटी जी बच्ची है जी जनाब 8-9 साल दी है। अपने भाई का झूला झुला रही है। झूला झुलांदियां झुलांदियां भाई पींगे अंदर सौ जाता है ते भैन जमीन ते सौ गई है। अल्लाह अकबर। आ भैणा ने वड्डियां हो जान ते जालिमा इन्हां दे नाल बुरा सलूक करना है। आप वो जमीन ते सो गई है अपने भाई नूं झूठे देंदी देंदी। अल्लाह अकबर। भैना झुलावन झूले वीरे ने साज दे। भैना नूं वीर किन्ने प्यारे ने लग दे। शीमा दा प्यार दसा लोरी सुना के
دیندی سی لوری سیما بہن سیما کی دعا کر دیے کہندی میرا اے ویر مینوں بڑا ہی پیارا ہے بھاویں نہیں امی جایا بھاویں نہیں ماں نے جمیا پر تاں بھی ہمارا ہے کھچ دی یہ ڈوری ویرا کدی جھولے وچ پا کے دیندی یہ لوری شیما دائیاں کہندیاں نے شیما اے تیرا رشتہ دار نہیں چاچیوں بابیوں نے یہ نہیں محبت کیوں کرنی ہے سیدہ شیما فرما دیا نے اے نسلوں نہ چاچے بابے شک نہ کائی اسیت تانبی جندڑی اے دینا لائی لٹ لئی خدائی پیار اے دینا لپا کے دیندی یہ لوری شیما جھولا جھولا کے یا ربی اب کھلانا دائیاں کہہ لگیاں نی شیما تیرے ویر نالو سونے ویر لے کے آواں گیاں سیدہ شیما کی فرما دیا نے او کہندی یہ شیما ویرے مول نہیں لب دے اے مینوں جو ویرا ملیا اے فضل نے رب دے دولت خدائی لبی ویرا جھولی وچ پا کے دیندی یہ لوری شیما سیدہ شیما کہندیاں نہیں بچے بڑے ملنگے پر میرے محمد ورگا نہیں ملے گا کہندیاں او دی وجہ کی ہے سیدہ شیما فرما دیا نے وضحا چہرہ بہنوں میرا اے ویر جے مینوں عطایا ویرا میرے رب قدیر جے پائیان دھما شیما ویرا ویرا فرما کے دیندی لوری شیما تے اہل حدیثاں دا اعلان سن لو نبی محمد لوکو ساڈا اے پیر جے نبیاں دی لڑی وچوں موتی اخیر جے پائیان دھما کاری محمد محمد فرما کے دیندی یہ لوری شیما اللہ اکبر پہ کاری صاحب دعاواں کر رہے وہ جیڑیاں بھینا ربا ویرانو ترسیاں شیما دی لوری سن کے اکھانے برسیاں اللہ اونانو ویرے دیوی تو فضل فرما کے دیندی یہ لوری شیما اور جنان دے ویر چھڑ گئے بینا پیاریاں جنت فردوس پہنچے مار اڑاریاں اللہ اونانو صبر دیوی تو رحمت فرما کے دیندی یہ لوری شیما میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی رضائی بین شیم ہے انجھے میرے مصطفیٰ نو چوک لیں دیا نے بکریاں چران واسے ٹر جا دیا نے سیرت ابن حشام والا لکھ دے میرے پاک پیغمبر علیہ السلام نو لے کر کے سیدہ شیما جس جس رستے جایا کر دیا سن
آسمانہ دے بدل میرے نبی تے سایہ کر دیتا کر دے سن۔ اللہ اکبر۔ ایک دن سیما میرے پاک پیغمبر علیہ السلام نو لے کے گئی نے، اللہ اکبر، میرے مصطفیٰ چلن پھرن دے قابل ہو گئے نے، سیدہ سیما میرے پاک پیغمبر نال لے کے گئی نے، اللہ اکبر، بکریاں چارن واسطے گئی، میرے پاک پیغمبر نو فرشتیاں نے اٹھا لے ہے، دور لے جا کر کے چت زمین تے لٹا دیندے نے، سینہ میرے مصطفیٰ دا چیر دیندے نے، وچوں دل نکالیا گیا ہے، اللہ اکبر، انہوں زمزم دے نال غسل دیتا گیا ہے، اچھے طریقے دے نال صاف کیتا گیا ہے، اللہ اکبر، دے جے کو خون دا لوتھڑا الگ کر دیتا گیا ہے، پاک پیغمبر علیہ السلام دا رضائی بھائی عبداللہ سارا کچھ ویندا پہ ہے، دھوڑیا گھر اندر جاندا ہے، جا کے سیدہ حلیمہ نو کہن لگا، نہیں حلیمہ، قریشی بھائی نو تا دو بندیاں نے ذبح کر چھڑے ہے، انہوں نے دا سینہ چاک کر دیتا ہے، میرے پاک پیغمبر علیہ السلام دی رضائی ماں سیدہ حلیمہ دوڑ پئیاں نے میرے مصطفیٰ دی طرفے، اتنی دیر نو فرشتے نے میرے پاک پیغمبر دا سینہ سی دیتا ہے، اللہ اکبر، انج میرے مصطفیٰ کھڑے ہوئے نے، رنگ میرے مصطفیٰ دا بچے سا نا رنگ اڑیا ہوئے ہے، سیدہ حلیمہ نے زور نال میرے مصطفیٰ نو اپنے سینے دے نال لالے ہے، صدقے جاواں میرے محمد کی بیت گئیاں نے، راوی بیان کر دے سیدہ حلیمہ نے پاک پیغمبر علیہ السلام نو چکے ہے، مکے اندر لے آئیاں نے، آکے کہنے لگیاں نی حلیمہ نی آمنہ، حلیمہ خدمتہ کر دی رہی ہے، تیری امانت میں تیرے حوالے کر رہی ہوں، راوی بیان کر دے واپس ترن لگیاں تے پھر نہ رہا گیا، پھر میرے پاک پیغمبر علیہ السلام نو نال لے کے بنو سعد اندر آ گئی نے، اللہ اکبر، اللہ دوبارہ میرے پاک پیغمبر علیہ السلام نو 6 یا 7 سال دی عمر دے اندر سیدہ حلیمہ میرے پاک پیغمبر نو ماں آمنہ کل چھڑ کے آئیاں نے، سیدہ حلیمہ نے پاک پیغمبر علیہ السلام دیاں خدمتاں کیتیاں، عرشہ والے رب نے نام روشن کر دیتے، اللہ اکبر، میرے ویرو غور کرنا، ذرا توجہ کرنا، بات کرم دا مقصد ایوے، اللہ اکبر، اللہ پاک پیغمبر علیہ السلام دی ولادت، محبوب کائنات دی پیدائش، پاک پیغمبر علیہ السلام دی بچپن دے لمحات بیان کرنا سننا، اللہ اکبر، دلی تسکین مل دیئے، مگر میرے ویر کو جو سبق بھی حاصل کرنا چاہیے، جی میں پاک پیغمبر علیہ السلام دے صحابہ کرام نے محبوب دے نال محبت دے اندر عملی قدم اٹھایا، سانو بھی ایمیں محبت کرنی چاہیے، انجی پیار کرنا چاہیے، انجی انہاں دیاں حدیثاں تے عمل بھی کرنا چاہیے، جتھے سیرت سن کے بندے نو خوش ہونا چاہیے، اوتھے پاک پیغمبر علیہ السلام دا کردار اپنانا بھی چاہیے۔ اللہ خالق کائنات کو دعا ہے اللہ رب العزت میرا تیرا بھلا فرمائے، وما توفیقی الا